رے رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سنے ہوتے دوجا جاگدا سخت بیمار راتی تے ایک جاگدا عشق دی مرد والا دوجا جاگدا رب دا طلبگار راتی اوے وارث شاہ جدوں سارے سو جاندے کلا کلا جاگدا اے پروردگار راتی سامعین محترم ماشاءاللہ تسی زیارت فرما چکے ہو اسٹیج دی زینت میرے استاد محترم خطیب پاکستان بلبل قرآن بلبل مکہ اور مدینہ استاد جی قاری محمد ہارون یاسر بگوی صاحب تشریف فرمانے انشاءاللہ تعالی استاد جی بڑا جاندار اور شاندار بیان فرمان گے میں استاد جی دی اجازت نال چند باتاں تو احباب دی چولیاں دی زینت کرن لگا توجہ کرنا غور کر دے جانا درا قرآن پاک دی ایک قید اور ایک حدیث سنا کے اپنی بات رو ختم کرانگا توجہ کرنا غور کر دے جانا درا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک دے اللہ پاک نے اپنا پاک کلام نازل فرمایا اللہ پاک فرما دینے 30واں سپارہ سورت دا نام سورہ نبا سورت دی آیت نمبر 38 اللہ پاک دا قرآن آدھا یوم یقوم الروح والملائکۃ صفا صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اللہ پاک دا قرآن آدھا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک دے فرشتے انج صفا بنا کے کھڑے ہونگے صفا بنا کے کھڑے ہونگے اس دن کوئی کسے دے کام نہیں آئے گا کوئی کسے دی سفارش نہیں کر سکے گا الا من اذن له الرحمن مگر وہی کر سکے گا جنو آسمان والا رب اجازت دے گا اللہ اکبر اللہ اللہ نبی پاک نو اللہ شافی معاشر بنا کے بھیجے ہے شافی معاشر کی میں نے آؤ ایک حدیث سناواتے اپنی بات نو ختم کرام حدیث صحیح البخاری اندر کتاب الانبیاء حدیث دا نمبر 3340 آمینہ دلال دیار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اسی ایک دن نبی پاک دے نال ایک دعوت تے بیٹھی ہوئیاں نبی پاک کھانا کھا رہنے کھاندیاں نبی پاک نے فرمایا آنا سید القومی یوم القیامہ جگاں دے پیر فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک میں نو ساری قوم دا سردار بنا چھڑے گا نبی پاک ساری قوم دے سردار بنن گے اللہ اکبر اللہ اللہ گل بڑی توجہ نال سنوالی اور نبی پاک نے فرمایا اس دن کوئی کسے دے کام نہیں آئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ماں باپ اولاد نو بھول جان گے اولاد اپنے ماں پیوں نو بھول جائے گی کوئی کسے دے کام نہیں آئے گا حتیٰ کہ چند لوگ جمع ہو کے حضرت آدم علیہ السلام کل چلے جان گے جا کے آکھن گے آدم نبی جی تسی کل انسانیت دے باپ ہو آج چلو نا اللہ پاک سامنے سفارشہ کر چھڑو اللہ پاک دوڑیاں سفارشہ قبول کر کے حساب و کتاب شروع کر دیں گے آدم پیغمبر
کہن گے جاؤ جاؤ چلے جاؤ اج دے دن ممی توڑے کام نہیں آ سکدا جاؤ حضرت نو پیغمبر کل چلے جاؤ لوگ نو علیہ السلام کو لا جان گے نو پیغمبر بھی جواب دے دیں گے ابراہیم پیغمبر کو لا جان گے ابراہیم پیغمبر جواب دے دیں گے موسیٰ علیہ السلام پھر عیسیٰ علیہ السلام کو لان گے عیسیٰ پیغمبر کہیں گے او دنیا کائنات دے لوگو آج دے دن اگر توڑیاں کوئی سفارشاں کر سکتا ہے آج دے دن اگر توڑے کوئی کام آ سکتا ہے تو کوئی شخصیت جندہ نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوہی توڑے کم آ سکتے نے اللہ کو اکبر اللہ اللہ اے چل دے نبی پاک کل پہنچ جان گے او جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ وی ڈولے او جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ وی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک پیغمبر یوں پہ بولے ہر ایک پیغمبر یوں پہ بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اللہ اللہ جو لوگ چل دے نبی پاک کو لا جان گے نبی پاک نے فرمایا میں اللہ پاک دے عرش دے تھلے سجدے پہ جاواں گا فَأَسْجُدُ تَحْتَ الْعَرْشِ فَيُقَالُ یا محمد ارفع راسکا سل توتا وصفا تو صفا اللہ پاک فرمان گے میرے سونیا تے لڑ لیا نبیا اپنا چہرہ تے اٹھانا اپنا مکھڑا تے اٹھانا اپنا سر پاک تے اٹھانا اللہ جی کی گالے اللہ پاک فرمان گے ارفع راسکا سل توتا وصفا تو صفا سونیوں آج جو منہ بولی جاؤ گے عطا کیتا جائے گا جندی سفارش کرو گے قبول کیتی جائے گی اللہ پاک دے پیغمبر اپنی امت دی سفارش کرنگے اللہ کو اکبر اللہ اللہ تے منظر کیسا ہوئے گا سبحان اللہ کہ رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے ایک بار کیا چلو سبحان اللہ رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے اللہ پاک فرمان گے سجدیوں سارے چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے تے آقا پاک کی فرمان گے امت ساری بخش دیو میری امت ساری بخش دیو میری اگلی گل ساتاں کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے وآخر دعوانا